الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار جڑا بٹن خراب ہے وہ تو نہیں یہ چھیڑیا تو آواز گھٹانا ہے صرف أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا وَنَذَرُ الظَّالِمِينَ فِيهَا جَثِيًّا. صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم.
ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دے لائق ریاست دے لائق وحدت دے لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عدی ساتھیو بزرگ اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے نال محبت کر کے اے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات رمضان المبارک دا اے مقدس مہینہ بڑی تیزی دے نال اختتام پذیر ہون دے بالکل قریب ہے۔ رمضان المبارک دے مہینے دا یعنی اس سال دا آخری خطبہ جمعہ تسی سماعت فرما رہے ہو، جنہوں جمعۃ الوداع بھی کیا جاندہ ہے۔ اور اس تو آگے اللہ کا الحاکمین دے کولو رمضان المبارک دے اندر مزدوری کرنے والے لوگاں نے اپنی مزدوری حاصل کرنی ہے۔ یقیناً مومن لوگاں دی مزدوری اے وے کہ اللہ تعالی اس مہینے دے اختتام دے اتے اعلان کر دے، میرے گناہگار بندیو، میرے خطاکار اور سیاکار بندیو، میں تواڈے کردار دے اتے میں تواڈیاں اداواں تے راضی ہو گیا، میں تواڈے گناہ معاف کر دیتے نے، جہنم تو تانوں آزاد کر دیتا ہے تے جنت دا حقدار بنا دیتا ہے۔ اللہ سانو سارے انو ایسی صف دے اندر شامل فرما دے۔ حضرات توجہ فرمائیے، آمنہ دلال علیہ السلام نے
جو اس مہینے دے متعلق اعلان فرمایا سی نا کہ جبریل نے اس بندے واسطے بد دعا کیتی ہے جڑا اس مہینے دے اندر اللہ دے کولو مغفرت حاصل نہیں کر سکیا، اللہ دی طرفوں بخشش حاصل نہیں کر سکیا، سادے لفظہ دے اندر کے جہنم کولو آزادی حاصل نہیں کر سکیا، اس بندے نو اللہ اپنی رحمت تو دور کر دے تے نبی پاک نے دے تے آمین آکی۔ حضرات توجہ کریے، اسی کتے اس بددعا دے مستحق تے نہیں ہوگے؟ کیا اسی اللہ دے کولو رحمت دے مستحق بن چکے ہیں، طلبگار بن چکے ہیں، حقدار بن چکے ہیں یا نہیں بن چکے؟ ان آخری دنہ دے اندر ایسے چیز دا اندازہ لگاؤ، ایسے چیز نو اپنے دل و دماغ دے اندر بٹھاؤ جویں سیانے بندے اپنے دیگر معاملات دے اندر بیٹھ کے سوچ بچار کر دینے، فکر کر دینے کہ یار دن مکدے جا رہے نے، سودا میرے کو لجے بڑا زیادہ ہے، کیا میں گھاٹے دا کرنا پیا کہ نفع دا کرنا پیا؟ جڑے بندے وقت تو پہلے سوچو بچار کر دینے او نقصان اٹھاندے، اونا دا نہ تے سامان برباد ہوندا ہے تے نہ ہی او گھاٹے دی اندر جاندے، تے جڑے نادان اکھا بند کر کے زندگی دے کسے معاملے دے اندر بھی بس اکھا میٹ کے کم چلاؤں دے رہندے نے، کم چلان والے بندے ہمیشہ کامیاب ہوندے، کدی دا لگ بھی جاندہ ہے تے کدی ایسے پھڑے جاندے نے، پھر انہاں نو ہوش آندی۔ حضرات توجہ فرمائیے، قرآن مجید دے اندروں جڑی آیا کریمہ میں تواڈے سامنے پڑھی ہے، اللہ ذوالجلال والاکرام نے اے دے اندر بیان کی فرمایا، فرمایا کائنات دے لوگوں، ہر بندہ، ہر مومن، ہر مسلمان، ہر غیر مسلم انہوں جہنم دے اوپروں گزاریا جائے گا، پل صراط تو انہوں گزرنا پین۔ ایس گل نو ذہن دے اندر راکے تے پھر باقی ایام تساں گزارنے، ایس گل نو ذہن دے اندر راکے تے پھر تسی اللہ دے کولو بخشش تے مغفرت دا سوال کرنا، ایس چیز نو مد نظر رکھ کے تے پھر تساں فیصلہ کرنا کہ کیا اے دے اندر فائدہ کے نقصان ہے، میں کننا فائدہ حاصل کیتا ہے تے کننا میں نقصان کر لیا۔ حضرات جڑے بندے اس بات نو سوچ دے رہندے نے، اچھا چلو کوئی گل نہیں، گزارا ہو جائے گا، کام چل جائے گا، وہ ویکھی جائے گی، جڑی ویکھی جان والی گل ہے اے دے اندر بڑے بڑے گھر برباد ہو جاندے نے، بڑے بڑے خاندان تباہ ہو جاندے نے، بڑے بڑے جناب نامور لوگ ذلیل تے رسوا ہو جاندے نے۔ ایک قدم دے اتے بندے دی زندگی دی جناب گڈی پٹری تو اتر جاندی ہے، ایک لمحے دے اندر، ایک قدم دے اندر دو چار بول بولن دے نال بندے دی زندگی دے جناب معاملات خراب ہو جاندے نے۔ حضرات توجہ فرمائیے، اگر زندگی دی اندر بندہ کامیابی چاہتا ہے تے پہلے اے احساس رکھے دل دی اندر کہ یار مینوں اے مشکل گھاٹی جیڑی ہے اے دی اندروں گزر نہیں پینا، کیوں نہ میں دی تیاری کرا۔ اے دی تیاری انتہائی ضروری تے لازم ہے۔ قرآن تے غور کرو، اللہ دا قرآن کی اعلان کردہ پیا، تھوڑی اور کھول لے آواز، یہ اور میرا ہونا ہی لگنا ہے تو پھر وہی رہن دینا۔ اللہ دا قرآن کی اعلان کردہ پیا، فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا کَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے
رب دا فیصلہ ایوے ہر بندے نو اوتھوں گزاریا جائے گا او پل صراط جی دے بارے اندر میرے تیرے پیرو مرشد علیہ السلام نے فرمایا والدے نالو زیادہ بریک ہے اور تلوار دی دار دے نالو زیادہ تیز ہے۔ فرمایا ثم ننجی الذین اتقوا ونذر الظالمین فیہا جثیا۔ فرمایا کائنات دے لوگوں پریشان نہیں ہونا، اگر اللہ نے ایہو جیا پل صراط بنا دیتا ہے والدے نالو بریک چیز تے تے گزریا جا ہی نہیں سکدا، اور تلوار دے نالو تیز دار والی چیز تے قدم را کے آگے نکلنا اے تے بڑی ناممکن تے مشکل جی بات ہے نا۔ انج سوچو گے پتہ نہیں اللہ نے ساڑھے بارے اندر یہی فیصلہ کر لیا، اللہ نے گرا نہیں گرا۔ سیدھی طرح بندہ اے کہندا ہے اے میں کہہ دیو نا پھر فیصلہ اے یہ سٹ کئی چڑھنا میں گرا کئی چڑھنا، وال تو ننگن والی گل تے انجی سمجھ آندی ہے آج میں اللہ نے او دی اندر سانو ایک واری گرا کئی چڑھنا ہے۔ لیکن میرے رب فرماندے نے اپنا گمان بنان تو پہلے اپنے دل دی اندر خیال لے آن تو پہلے اے بات نو سامنے رکھ لے ثم ننجی الذین اتقوا۔ اللہ فرماندے نے میں اونا لوگاں نو نجات بھی دیاں گا پاویں اے وال دے نالو زیادہ بریک ہے پاویں تلوار دی تار دے نالو زیادہ تیز ہے، لیکن جڑے لوگ میرے کولو ڈرن والے نے جنہ لوگاں دے دلاں دی اندر میں رب دا ڈر تے خوف ہے، جنہ دلاں دی اندر میری محبت تے میرا پیار ہے، جنہ دلاں دی اندر میرا احساس ہے، فرمایا پاویں جنہ مرضی اے پل تیز ہے جنہ مرضی اے بریک ہے میں انہاں لوگاں نو ایویں گزار دیاں گا جویں تیز بجلی گزر جایا کر دی ہے، جویں تیز سواریاں گزر جایا کر دیا نے۔ حضرات غور فرمانا توجہ فرمانا، اللہ دی قسم کامیاب تے کامران او بندہ جے جڑا جہنم دے کولو بچا دیتا گیا۔ اے رمضان آیا ہے، اگلے رمضان دے اندر کدے نصیبہ دے اندر اے دن تے راتاں اللہ ہی جاندا ہے، لیکن اللہ دے بندے غور کر لینا جڑے چاند دن باقی نے 5-6 دن دا تحفہ تیرے کول جڑا باقی ہے ان ایام دے اندر احساس کر لے، اپنے دل دے اندر خیال کر لے اور پچھلے گزارے ہوئے ایام دا تو جناب محاسبہ کر لے میں کی کمایا تے کی فائدہ حاصل کیتا ہے، میں کی نفع حاصل کیتا ہے تے کی نقصان کیتا ہے۔ حضرات توجہ فرمایا جے او جناب بول دی ہوئی وحشت والی جہنم جڑی ہے جدے متعلق اللہ ذوالجلال والی کرام فرماندے نے ہلاک رکھ دینے والی اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ نے ایک دن ایمیں کر کے بڑی تیزی آواز سنی ہے، بڑا جناب تیزی تماکہ سنی آوے، اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ موجود نے، نبی پاک علیہ السلام فرماندے اے میرے صحابہ جان دیو اے آوازاں کا دیاں آئیاں نے اللہ و رسولہ عالم، اللہ اور اس دے رسولی زیادہ جان دے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابہ آج تو 70,000 سال پہلے اللہ نے ایک پتھر گرایا سی جڑا زمین جڑا جہنم دے اندر سٹیا گیا وے اس طرح کر کے جہنم دے اندر ٹکراندہ ہویا آج سمندر دی تے جہنم دی تے دے اندر پہنچیا تے او دیاں آوازاں آئیاں نے اینا پاری پتھر ہے انہوں بھی اینے سال لگے نے جہنم دے اندر گردیاں ہویا۔ حضرات غور کرو نا اتنی سخت جہنم ہے اتنی ایدیاں ہولنا کیا نے میں تو کہنے چلو ویکھی جائے گی کوئی گل نہیں آج اگ مٹھا تے اگلا کنے ڈٹھا ہے آج جدو موت آئے گی پھر ویکھی جائے گی کملیا موتاں دا بازار تے تینوں گرم نظر آؤندا ہی نہ پیا نظرہ مار میڈیا تے غور
کرنا موت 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 دیاں جناب نیریاں چل دیاں نظر آن دیاں نے پیاں ادھروں خبر آ رہی ہے فلانا بندہ جناب فلانی بیماری دے اندر مبتلا ہویا وے فلانا بندہ فلانی بیماری فلان شہر فلان علاقہ فلان جناب ملک ایسے حالات پیدا ہو گئے اور تسی ویندے ہو نا انڈیا دے حالات ایسے پیدا ہو گئے چینلہ والے دس دینے اور ساڑن والیاں جگہ بھی مک گئیاں نے دفنان واسے قبرستان دے اندر جگہ بھی باقی نہیں رہی اور کملیا کیڑیاں سوچا دے اندر ہے اور پاکستان دے اندر ہر روز موت دیاں تیاریاں تے موت دے سامان دا اعلان ہوندا وے اتنے لوگ آج بیماری دا شکار ہو گئے نے 200 لوگ 300 لوگ 400 لوگ 100 لوگ اللہ دی قسمیں ہر روز ہی اعلان ہوندا ہے پھر بھی تو تے میں سوچ رہا آج بڑی زندگی پئی ہے آج جڑے جاندے نے پہ انہاں نوں کدو پتا سی اسی کل چلیا جانا ہے اور اللہ دی قسمیں پچھلے جمعے دی بات ہے نا حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمہ اللہ تعالی جمعرات نو 5 بجے اہلیہ دا جنازہ پڑھایا لوگ تعزیت کر دینے پہ افسوس کر دینے پہ زیادہ موقع نصیب نہیں ہویا اگلے دن 5 بجے حضرت قاری صاحب دا جنازہ لوگاں نے پڑھیا تے میڈیا تے دیکھے آوی اور ویرا اے زندگی دی چل چلی دا میدان ہے اے دے اندر کوئی اے گل نہیں ویکھی جائے گی آج جڑا بندہ ویکھی جائے گل کیا کہ اپنی زندگی نو برباد کر دا پیا انہوں سمجھنا چاہیے دنیا دے اندر معمولی جی آگ جیڑی ہے اینو اپنے ہاتھ دے قریب کر کے ویکھے نا آج چلدے ہوئے چلے دیتے اپنا آئی کنگلی راک کے دیکھے پھر منو دسے ویکھی جائے گی کہ میں اے بندہ کہہ سکتا ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ان الذین کفروا بآیاتنا سوف نصلیہم نارا کلما نضجت جلودہم بدلنا جلودہم غیر لیذوق العذاب ان اللہ کان عزیزا حکیما فرمایا او جہنم دی آگ جیڑی ہے اے ہلاک کر دینے والی تکلیف دینے والا عذاب دے اندر فرمایا جدو کسے بندے دی جناب جلد جل جائے گی ایدہ جسم سارے جل جائے گا کلما نضجت جلودہم بدلناہم جلودا غیر حال یذوق العذاب میرے رب فرماندے نے اسیو دی جلد نو پھر دوبارہ نمیاں کر دیاں گے پھر پہلے ورگی کر دیاں گے تاکہ اس عذاب نو زیادہ تو زیادہ چکے اس عذاب دی تکلیف نو زیادہ تو زیادہ برداشت کرنی پہ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اینی شدت اینی تکلیف جناب آہو بقا کردہ پیا اللہ دا قرآن کی اندہ ہے اذا القو فیا سمعوا لها شہیقا وہی تفور تکاد تمیز من الغیظ کلما القی فیا فوج سألهم خزنتها الم یاتکم نذیر فرمایا جدو انہاں نو جہنم دے اندر سٹیا جائے گا تے جناب چیخو پکار کرن گے رولے رپے پان گے تے جہنم جیڑی ہے پہلے تو بھی زیادہ غیظ و غضب دی اندر آئے گی پہلے تو بھی زیادہ انہاں نو تکلیف دے گی پہلے تو بھی زیادہ انہاں نو جلائے گی اور انہاں دیاں چیخو پکار سن کے اللہ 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 دے فرشتے جڑے مقرر نے جنہ دے بارے رب فرماندے نے علیہا ملائکۃ غلاظ شداد اللہ یعصون اللہ ما امرہم بڑیاں سخت طبیعتاں انہاں دیاں تے اللہ دی نافرمانی ہرگز نہیں کر دے سخت طبیعت والے فرشتے آندے نے ایتھے جو چیخو پکار کر دے ہو تواڈے کول اللہ دے عذاباں تو ڈران والے نہیں سنائے تو انو اس جہنم دی خبر دین والے نہیں سنائے اللہ اللہ ایسے حالات جہنم دے اندر ایسے
اعلیٰ جہنم دے اندر اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَمِن وَرَائِهِ جَہَنَّمُ اور جہنم دے اندر جدو انہاں نو سٹیا جائے گا تے اوتھے پانی طلب کرنگے فرمایا انہاں نو ایک ایک گھٹ کر کے پانی دیتا جائے گا ریشہ سے پی پلایا جا رہا ہے بڑی شدت دی انہاں دو تکلیف ہے کوشش کر دینے پہ ایک ایک گھٹ ایک ایک قطرہ اندر چلا جائے لیکن جڑا انہاں نو پین واسطے پانی دیتا گیا ہے اللہ دا قرآن اندر ایتے تانبے دے نال بھی زیادہ جناب گرم ہوئے گا پینا چان گے پی نہیں سکن گے یا تجرعہ ولا یکاد یسیغہ ویاتی الموت من کل مکان وما ہوا بمیت اللہ ذوالجلال والاکرام فرماندے نے انہاں دی حالت کفیت ہوئے گی نہ اے پانی اندر جا رہا ہے تے نہ باہر کر سکتے نے نہ زندیاں دی اندروں تے نہ مردیاں دی اندروں تکلیف نہیں ہے لمحہ لمحہ مردے نے پہ لیکن فرمایا وما ہوا بمیت انہاں نو موت بھی نہیں آئے گی اللہ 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 دا قرآن کئی مقامات تے بول بول کے دستا پیا ثم لا یموت فیہا ولا یحیا نہ زندہ نے تے نہ مردے نے اینی تکلیف تے اینی شدت ہے اللہ دی قسم جہنم دے لباس اللہ دی قسم جہنم دیاں ہول نہ کیا جہنم دی پیپے کھان واسے آ تھوڑ دے درخت دا جناب انہاں نو کھانا دیتے آ جا رہے آوے اللہ دے پیغمبر فرماندے نے اگر کوئی نکل بھی لیندہ وے تے دا جناب کھانا جیڑا وے اے دے پیڑ دی اندر بعد دی اندر داخل ہوئے گا اے دیاں ساریاں آنتڑیاں جل کے پہلے باہر نکل آن گی ہضم نہیں کر سکن گے انہاں نو اپنے پیٹ دے اندر ٹھہرا نہیں سکن گے ایسی شدت ہے ایسی ہولناکی ہے ایسی تکلیف والا دینے ترس دینے پہ تڑپ دینے پہ ادھر اللہ پاک نے جنت جہنم دے پردے ہٹا دیتے نے تے اللہ دا قرآن کی اندر فرمایا وَنَادَا أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ أَنْ أَفِيزُوا عَلَيْنَا مِنَ الْمَاءِ أَوْ مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ قَالُوا إِنَّ اللَّهَ حَرَّمَهُمَا عَلَى الْكَافِرِينَ اے رشتہ دار سامنے نظر آ گیا وے عزیز پیارا سامنے نظر آ گیا وے باپ بیٹے دیاں جناب ملاقاتہ ہو گئی نے تے جہنمی جنت والیاں نو ویندے نے پہ پہلے اللہ نے جنت والیاں دا ذکر کیتا وے جنت والے انہاں نو ویکھ کے آندے نے اوے اج ویکھو نا رب نے جڑے ساڈے نال وعدے کیتے اسی انعامات دتیاں رب نے ساڈے نال وعدیاں نو پوریاں کر دیتا ہے جنت دیاں بہاراں عطا کر دتیاں نے اے جہنمیاں دی نظر پئی ہے تے آندے نے ان افیزو علینا من الماء او یار ساڑے تے کوئی تھوڑا جیا جنت چو پانی ہوئی سٹ دے وہ سانو اے آگ بڑی جلان دیئے پئی ساڑیاں جلدہ نو بڑی تکلیف دن دیئے پئی اور میں ایک روایت دے اندرے میں پڑھے آجے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے نے اینا دیاں جلدہ ایڈیاں ایڈیاں موٹیاں ہو جان گیا 3 دن تک رب بندہ مسافت سفر کردہ رہے او دی جلدہ جناب مسافت ختم نہیں ہوئے گی اللہ عذاب دین واسے ایڈیاں ایڈیاں موٹیاں جلدہ انہوں دے دیں گے ہر پاسیوں تکلیف ہر پاسیوں عذاب آمدے نے یار ساڑھے تے کوئی ٹھنڈا پانی ہوئی سڑ دے ہونا ساڑھے تے جنت تے کوئی پانی سڑ دے ہو بڑے دن ہو گئے سانو اور زندیاں تے پکھیاں رہی دیاں ہوئے نہ پانی پیتا نہ کچھ کھادا وے یار تسی ساڑھے رشتہ دار ہو ساڑھے پیارے ہو ساڑھے بڑے تلق سن آپس اندر خونی رشتے بھی ہوتے موجود نے آندے نے ان افیدو علینا من الماء او مما رزقکم اللہ کچھ کھانو دے دیو کچھ پانی ساڑھے تے گرا دیو اگو جنت والے کی آمدے نے ان اللہ حرمہما علی الکافرین تسی دنیا تے جنت دا انکار کر دے رہے تسی دنیا تے جہنم دا انکار کر دے رہے جہنم دیا ہولا کیا نو تسا نے پلا دیتا جہنم دے عذابہ نو تسا پلا دیتا اللہ ذوالجلال نے تو آڑے تے جنت دے پھل حرام کر دیتے نے جنت دا پانی تو آڑے تے حرام کر دیتا وے کیوں الذین اتخذوا
دینہم لہوا ولعبا وغرتہم الحیات الدنیا تسا تے دین نو تماشا بنا لیا سی رمضان تواڈے کول آیا تسی اپنی زندگی معمول دے مطابق گزار دے رہے تانوں رمضان رب دی رحمت نظر نہ آیا تانوں اللہ دا قرآن رحمت نظر نہیں آیا تسی اپنی زندگی دے مطابق ہی گزار دے رہے اپنی مرضیاں دے مطابق ہی گزار دے رہے فَالْيَوْمَ نَنْسَاهُمْ كَمَا نَسُوا لِقَاءَ يَوْمِهِمْ هَٰذَا جویں تسا رب دی ملاقات نو دنیا تے بھلا دیتا اج چیخو پکار کرو اج روو اج تسی ہاوا کرو اللہ فرماندے نے مینوں وی تہاڈا کوئی احساس نہیں جدوں میں تانوں زندگی عطا فرمائی سی تے دسا سی چنا اس زندگی دے اندر رب نال سودے کرنے نہیں اے زندگی دے اندر اگلی زندگی دے سودے کرنے نہیں لیکن تینوں احساس ہی نہیں ہویا تینوں اپنے رب دی فکر ہی نہیں ہوئی جا دنیا تے تو مینوں بھلا دیتا اج میں تینوں بھلا دیتا جدو رب نے اللہ دی قسم اتنی بات کہہ دیتی یار پھر ہوتے کیویں آکھے گا ویکھی جائے گی جدو آئے گی موت پھر ویکھ لواںگے موت اس نے لے کے تیرے میرے سر تے کھڑی ہے اس واسطے نا امیداں کریا کر کئی کملے بندے اے بھی کہہ دیندے نے بد نصیب اے اچھا اللہ نے جہنم جو سٹ کے بھی معاف تے کرنا ہی ہے نا اوے کملیا کیویں تو اپنے دل دے اندر جرأت پیدا کر لینا کیویں اینے لفظ تیری زبان تے آ جاندے نے او جہنم جو سٹن تو بعد ہی معاف کر دے اوے اللہ دے بندے اللہ دے عذاباں نو کون برداشت کر سکدا ہے اللہ دی طرفوں آن والیاں تکلیفاں اور تو دنیا دیاں چھوٹیاں چھوٹیاں تکلیفاں تے بے بس ہو جاندے دنیا دے چھوٹے چھوٹے جڑے اللہ دی طرف آن والے امتحان نے یا اللہ دی طرف آن والیاں ابتلاواں نے جڑیاں او دے مقابلے دے اندر کئی گنا آسان تے نرم نے اونا تے تو جناب اور بالکل ہی بیکار ہو جانا نکارا ہو جانا دل چھوٹے کر جانا میں اونا عذاباں دی اپنے دل دے اندر خاص نہ کریا کر بلکہ اپنے رب دے کولو بچن دیا امیداں تے دعاواں کریا کر آؤ لوگ اس جہنم کو بچن دیا کوشش کریے رمضان المبارک دے جڑے ایام میں اینا دے اندر اے روزیاں دی قدر کرو اینا دے تقاضیاں نو پوریا کرو اللہ دے پیغمبر نے فرمایا الصیام جنتن اے روزہ جڑا ہے اے گناہاں کولو بچن دی وی ڈال ہے تے اللہ دی جہنم کولو بچن واسطے وی ڈال ہے اس روزے نو روزہ کر کے ادا کرو اے دے تقاضیاں نو پوریا کرو جہنم تو بچ جاؤ گے میرے تیرے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے دنیا دے اندر بڑیاں نعمتاں دے اندر زندگی گزارن والا بندہ انعامات دے اندر زندگی گزارن والا بندہ جنہوں کدی کوئی دکھ نہیں آیا کوئی پریشانی نہیں آئی کدی کوئی تکلیف نہیں آئی فرمایا ایویں کر کے انہوں جہنم دے اندر سٹیا گیا وے جہنم دی ایک ڈبکی لگائی گئی ہے تے اللہ دے پیغمبر فرمان دے رب سوال کرنگے یا ابن آدم حل رأیتا خیرن کتو آدم دے بیٹے تو کوئی دنیا دے اندر خیر ویکھیے دنیا دے اندر کوئی چنگا وقت تیرے تے آیا وے حل مرابے کا نعیم کتو کیا دنیا تے تو کو اللہ دی نعمت ہنڈائی ہوئے کیا دنیا تے تینوں کو اللہ دی نعمت ملی ہوئے ساری زندگی اس بندے نے جناب آسانیاں والی گزاری ہے دکھ تے ویکھیا ہی کوئی نہیں لیکن جدو چند لمحہ دا عذاب ویکھیا ہے تے ساری زندگی دیاں نعمتاں بھول گیا ہے آندا ولی فیقول اللہ واللہ یا رب اللہ میں دنیا دے اندر کوئی سکھ ویکھیا ہی نہیں اللہ میں دنیا دے اندر کوئی نعمت ویکھی نہیں اللہ میں دنیا دے اندر کوئی آسانی ویکھی نہیں اور دوسرے پاسے میرے آقا فرماندے نے آج زندگی دے مشکل ترین دن گزارنے والا آج زندگی دے اندر فاقے تنگیاں دے نال دن گزارنے والا اپنے رب دے نال پیار تے محبت دیاں جناب پیگاں نو ودا کے رکھن والا جدو اللہ انہوں اپنی جنت دے اندر داخل کر دیں گے اللہ دی جنت دا مہمان بن جائے گا چند گھڑیاں تو بعد اللہ ذوالجلال والاکرام
کرام سوال کرنگے یا ابن آدم حل رأیت بوسن کتو حل مر بے کا شدتن کتو اوے 10 دنیا تے تینوں کوئی دکھ آیا ہوئے اس تو پہلے کوئی تو تکلیف ویکھی ہوئے فرمایا جنت دے چند لمحات دیاں نعمتاں تے چند لمحات دا سرور تے سکون اینا آلہ وے اینو ساری زندگی دے دکھی پل جان گے ساری زندگی دیاں پریشانی پل جان گیا کہے گا اللہ سونیا منو کدی دکھ آیا ہی نہیں سی اللہ منو کدی کوئی پریشانی آئی نہیں سی اس واسطے پھریا اگر زندگی دیاں آسانیاں واسطے دوڑا لمدیا اپنے رب تو دور تے واپس پلٹیا آ دنیا دیا بہارا مکر لگیاں پتہ نہیں لگنا آ دنیا دیا ساواں چل دیا نے تے اے دن جہان ہے ساواں ٹوٹیاں نے تے اگلا جہان ہے پھر او نہ تے مکن والا ہی تے نہ ختم ہون والا اے تو دیا نعمتاں نالو ایک لمحے دیا نعمتاں سب تو زیادہ قیمتی نے اے تو دیا بہارا تیرے کول بڑیاں نے لیکن او تو دا ایک لمحے دیا سختیاں جیڑیاں نے ساریاں تیریاں موجاں تے بہاراں نو پلا دین گیا اس واسطے اپنے رب دے کول جان دیاں تیاریاں کریا کر آقا علیہ السلام نے فرمایا لوگو جڑا بندہ متقی ہے اللہ انہوں پل سرات تو بڑی تیزی دے نال گزار دوے گا ہر لوگو اے رمضان آیا جے درہ غور کرو نا اسی کنہ کو سمان تقوی دا جمع کر لے آوے اسی کننے کو متقی بن گیا پہلے دن اس میں ساڑھے تے کنہ فرق پہ آوے اگر بڑا فرق ہے تے تینوں مبارک ہووے جے زندگی تیری شبان والی بھی اے میں دی تے رمضان والی بھی اے میں دی سوائے پکھے پیاسے رہن دے اور تو کچھ بھی اپنے اندر تبدیلی نہیں لے آ سکیا پھر میرے ویرا بد نصیبی ہے پھر میرے ویرا تیری میری ایمان دی کمزوری ہے زیادہ دیر تک رائے برداشت نہیں کیتی جائے گی اس واسطے آجا اپنے رب دے در تے اپنے رب دے نال محبت کر لے جہنم تو بچنا چاہنا تے پہلی گل لے وے اپنے رب دے معاملہ دے اندر کسے نو شریک کرنا سب تو پہلی بات ہے قرآن اندہ انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنت وماواہ النار جیڑا بندہ مشرک ہے او بندہ او دیتے جنت حرام ہے او بندہ جہنمی ہے اللہ دے پیغمبر نے فرمایا ہے من مات لا یشرک باللہ داخل الجنہ ومن مات یشرک باللہ داخل النار اور جن نے اپنی موت تو پہلے اپنے چولی دے اندر شرک پا لیا وہ بندہ جہنم دے اندر جائے گا اور جن نے اپنی زندگی دے اندر شرک تو اپنے آپ نو بچا لیا فرمایا اللہ انہوں جنت عطا فرما دیں گے آئی حضرات پہلے نمبر تے عقیدے دی اصلاح کرنی ہے پھر دوسرے نمبر تے اپنے اعمال دی اصلاح کرنی ہے اپنے کردار دی اصلاح کرنی ہے جگاں دے پیر رب دے ابھی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا ارشاد فرمایا لوگوں رمضان ایویں تنی نہ آیا کوئی سبق لے کے آیا کوئی میرے تیرے واسطے طریقہ کار لے کے آیا ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ جہنم کو بچنا چاہندا وے جہنم دی شدت تو بچنا چاہندا وے جہنم دیاں ہولناکیاں تو بچنا چاہندا ہے او بندہ میرے ول ذرا توجہ کرے آ جائے اللہ دے پیغمبر فرماندے من صلی للہ اربعین یومن فی جماعت اللہ دے پیغمبر فرماندے نے جڑا بندہ اللہ واسطے نماز پڑھدا ہے 40 دن 40 یومن فی جماعت یدرک التکبیرۃ الاولی فرمایا تکبیر اولا دے نال جڑا بندہ 40 دن نمازاں پڑھدا وے تکبیر اولا دے نال پنجے نمازاں باجماعت تکبیر اولا دے نال پڑھدا وے نبی پاک علیہ السلام فرماندے کتب لہو براءتان اس بندے واسطے 2 چیزاں دی برات دا اعلان کر دیتا جاندا ہے فرمایا اے بندہ 2 چیزاں تو بری ہو گیا وے 40 دن اس بندے نے نماز باجماعت تکبیر اولا دے نال ادا کیتی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے براءت من النار و براءت من النفاق جامع ترمذی اللہ دے پیغمبر فرماندے
فرماندے او بندہ نفاق تو بھی بری ہو گیا وے تے بندہ جہنم تو بھی بری ہو گیا وے 40 دن جیڑا بندہ نماز با جماعت ادا کر لے دعا کرو اللہ سانو نصیب فرما دے دل دی اندر سوچ فکر تے کوشش ہونی چاہیے جدو بندہ اپنی نیت بنا لیندہ کامیابیاں رب عطا کر دیندہ ہے دوسرا عمل سن لو اگر دل دی اندر نیت کر لو تے نبی پاک علیہ السلام نے فرمایا صرف وہ جہنم تے بری نہیں کیتا جا رہا بلکہ میں ایسا عمل پیش کر لگا ماں جدے بارے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا او بندہ جہنم تے حرام کر دیتا جاندہ ہے جہنم او دے تے نہیں بلکہ بندے تے جہنم نو حرام کر دیتا جاندہ ہے اے بندہ جہنم تے حرام کر دیتا گیا کیڑا بندہ نبی علیہ السلام فرماؤں دینے من حافظ علی 4 رکعات نبی پاک علیہ السلام فرماؤں دے جڑا بندہ 4 رکعتاں دی حفاظت کر دے قبل الظہر و 40 بعدہ فرمایا نماز ظہر دی جماعت تو پہلے جڑا بندہ مستقل قسم دیا 4 رکعتاں پہلے پڑھ دے تے 4 رکعتاں بعد اندر پڑھ دے یعنی نفلی نماز دے اندر سنتاں دے اندر جڑا بندہ نماز ظہر تو پہلے 4 رکعتاں ادا کرن دا عادی بن جاوے اور نماز ظہر تو بعد بھی 4 نفل ادا کرن دا عادی بن جاوے اللہ دے پاک پیغمبر علی سنن ابی داؤد دی روایت ہے نبی علیہ السلام فرماندے نے حرم علی النار اللہ تعالی اس بندے نو جہنم تے حرام کر دیندا وے اے جہنم او دے تے حرام کر دیندا وے اے جہنم کدی بھی اینو کھا نہیں سکے گی اے جہنم کدی بھی اینو چھو نہیں سکے گی اے ہولاکیاں والی جہنم جڑی ہے اینو اے دے تو بری کر دیتا گیا وے اینو حرام کر دیتا گیا ہے یعنی اے دے قریب تک روی اے نہیں جا سکتا حضرات تیسری روایت سنیا جے جگان دے پیر رب دے ابھی امام الانبیاء جناب محمد اچھی کیا دے کئی بندے آخری جمعہ میں سوکے پہ گزار دینے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو جہنم تو برات دا اعلان جہنم حرام کر دیتی گئی تے تیجی گل فرمایا اس بندے دی اکھا جہنم ویکھن گیاں بھی کوئی نہیں عمل سنیا جے نبی پاک علیہ السلام نے فرمایا سلاست لا ترا آیونہم النار یوم القیامت آقا فرماندے نے 3 قسم دی آنکھاں نے سلسلہ تو سید اندر علامہ البانی رحمہ اللہ نے اس روایت نو بیان فرمایا ہے نبی پاک علیہ السلام فرماندے 3 قسم دے لوگ نے اینا دیاں اکھاں جیڑیاں نے جہنم نو ویکھن گیاں بھی نہیں اس قدر اللہ اینا نو جہنم تو محفوظ رکھے گا فرمایا کیڑیاں اکھاں عینن بکت من خشیت اللہ دے نبی فرماندے نے او آنکھ جیڑی اللہ نو یاد کر دیئے او آنکھ جیڑی اللہ دا ذکر کر دیئے او دل جڑا اللہ دا ذکر کر داوے او بندہ جڑا اللہ نو یاد کر داوے تے دیا اکھا دی اندروں آنسو جاری ہو جمدے نے اللہ دی یاد دی اندر آنسو جاری ہو جمدے نے اے کملیا دنیا دے معاشی حالات دی اندر روندہ نظر آنا ہے بیٹی بیٹے دے معاملے دی اندر روندہ نظر آنا ہے آپ بیماریاں دی وجہ تو روندہ نظر آنا ہے کدی تنہائی دی اندر اپنے رب نو یاد کر کے بھی رو لیا کر اپنے رب دے نال محبت پیار والیاں گلاں کر کے بھی رو لیا کر آقا علیہ السلام فرماندے نے صحابات یذلہم اللہ فی ذلہی یوم لا ذل الا ذلہ قیامت نو جدو کوئی بھی سایہ نہیں ہوئے اچھنا ویکھنا آج جڑی گرمی دی شدت ہے اے اسی چند منٹا واسطے دھوپ دی اندر بینا کھلونا پہ جائے اللہ دی قسمیں پتہ چل جاندا وے فرمایا قیامت نو تپ دا ہویا جناب زمین بھی تانبے دی طرح تپ دیئے پئی سورجے وے کر کے سوانے سے تے آ گیا وے آقا فرماندے نے لوگ آپ سینیاں دی اندر ڈبکیاں کھاندے نے پہ وحشت اے نہیں ہوئے گی لوگ کہن گے یا اللہ ایتھو تے نجات عطا کر دے آپ سینیاں
گرمیاں دا موسم جاندے ہو نا کتنی شدت والا ہویا کردا وے آندے نے اللہ پاویں جہنم چی سڑ دے لیکن اے ڈبکیاں والا جڑا پسینیاں دے اندر ساڈے دل پھڑے جا رہے نے گھبراہٹ ساڈے کولوں برداشت نہیں کیتی جاندی اللہ اے تو نجات عطا کر دے پاویں جہنم چی سڑ دے اللہ دی قسم اس قدر لوگ پریشان ہو جان گے اس مقام تے میرے آقا فرماندے نے رجلن ذکر اللہ خالیا ففاضت عینا جیڑا بندہ تنہائی دے اندر اپنے رب نو یاد کردا ہے تنہائی دے اندر اپنے رب دا خیال کردا ہے اپنے رب دے بارے اندر سوچدا ہے اکھاں نم ہو جاندی ہے اکھاں دے اندر آنسو جاری ہو جاندے نے اپنے رب دے خوف دے نال دی اکھاں دے اندر آنسو جاری ہو گئے نے اللہ دی محبت دے اندر آنسو جاری ہو گئے نے اللہ دے خوف دے نال آنسو جاری ہو گئے نے آمنہ دے لال علیہ السلام فرماندے جے اللہ قیامت نو انہوں اپنے عرش دا سایہ نصیب کر دیں گے جدو کوئی سایہ نہیں ہوئے گا اللہ انہوں اپنے عرش دا سایہ عطا کرن گے اس واسطے ویراؤ اکھ جڑی ہے جہنم کو لو مفود رہے گی جڑی اپنے رب دی یاد دے اندر رویا کر دی ہے جنہوں رون دیا عادتاں پہ جم دیا نے اے کملیا جاگیا کر رات دے ویلیا دے اندر پچھلے پیر دے اندر اپنے رب نال گلاں کریا کر اپنے رب نو یاد کریا کر تے اپنے رب دے سامنے سجدے دے اندر پہ کے آنسو بہایا کر ادھر محبت نال گل کریا کر جڑا مالک کہندا پیا اے آدم دے بیٹے انکا ما دعوتنی ورجوتنی اے آدم دے بیٹے جے تو مینوں پکاردا جے تو میرے کولو سوال کرے میرے کولو امیدہ رکھے فرمایا غفرت لک علی ما فیکا تیرے کولو جننے بھی گناہ نے میں سارے ہی معاف کر دیا ولا ابالی مینوں اس گل دی کوئی پرواہ نہیں یاد کریا کر اس رب نو سوال کریا کر اس رب دے کولو جڑا اعلان پیا کردا جڑا ہوندا یا بنا آدم اے آدم دے بیٹے لو بلغت ذنوبک انان السماء ثم استغفرتنی غفرت لک ولا ابالی رب فرماندے نے اور تیرے کول انے گناہ نے حتیٰ کہ تیرے گناہ آسمانہ دیاں بلندیاں نو پہنچ گئے نے اللہ فرماندے نے ثم استغفرتنی اتنا گناہگار اتنا خطا کرتے اتنا سیاکار ہے اس بندے دے گناہ آسمانہ دیاں بلندیاں نو پہنچ گئے نے تے میرے رب فرماندے نے ثم استغفرتنی پھر تو میرے کول استغفار کرے پھر تو میں مینوں اپنا رب داتا جان کے میرے کولو امیداں لگا کے میرے کولو سوال کرے اللہ فرماندے نے غفرت لک ولا ابالی میں تینوں معاف کر دیاں مینوں کوئی پرواہ نہیں فرمایا زمین تیری گناہاں دے نال بھر گئی ہے فرمایا تو میرے کولو بخشش دا امید دے نال سوال کرے میں تینوں معاف کر دیا مینوں کوئی پرواہ نہیں اے میرے ویرا اپنے رب دے نال گلاں کریا کر تنہائی دے اندر اکھاں دے اندر آنسو بہایا کر تنہائی دے اندر اپنے رب نال گریا گلاں کریا کر رب دا قرآن کی آندا ہے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا اللہ دے نیکوکار اللہ دے بندے جڑے نے راتاں نو جاگ دے دے سے سجدے دے اندر پہ جاندے نے کھڑے ہو جاندے نے اپنے رب نو آندے نے ربنا صرف عنا عذاب جہنم ان عذاب کان غراما اللہ ساڑے تو جہنم دے عذاب نو ٹال دے جڑا چمڑ جان والا عذاب ہے انہا ساعت مستقرا و مقاما اللہ جڑی ٹھہرن دے لحاظ نال بھی بری جگہ وے جڑی مقام دے لحاظ
औलाद नाल भी बुरी जगह वे। इस वास्ते लोगो मेरे पैगंबर अलैहिस्सलामी रब दे कोलों दुआवां करया करदे सन, अल्लाह कोल इल्तिजावां करया करदे सन। अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिनन नार। आका फरमांदे ने तू भी मंगिया कर 3 वारी रब कोलों जहन्नम दी पनाह मंगेगा ते जहन्नम बोल के आकेगी अल्लाहुम्मा अजरहो, अल्लाहुम्मा अजरहो। अल्लाह मेरे कोलों पनाह मंगदा ही पिया, इनू माफ क्यों नहीं कर दिंदा? अल्लाह दे कुरान ने दसिया दुआ करया कर, रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन वकिना अज़ाबन नार। जुमातुल विदा कमलिया पता नहीं वीरा मेरे बुजुर्गा मेरे दोस्ता पता नहीं अगू जिंदगी के अंदर रमजान दे जुमे मिलन ना मिलन। इस वास्ते गल ज़हन दे अंदर बिठा लै, तन्हाइए अपने रब नू याद कर। तन्हाइए याद करदियां अपने रब कोलों जहन्नम दी अरबी दे अल्फाज नहीं आउंदे, पंजाबी दे अंदर ही कह लिया कर। तेरे मेरे रब नू केड़ा पंजाबी नहीं आउंदी? एवें दुआवां दे मामले चक्कर दे अंदर पै के औखियां होंदियां लोड़ा कोई नहीं। पंजाबी दे अंदर अपनियां बोलियां दे अंदर ही मंग लिया कर, अपने रब नू एवें करके भी कह लिया कर, ओए माफियां दे कलम अज फेर अल्लाह सोनिया, माफियां दे कलम अज फेर अल्लाह सोनिया, गल ए पसंद तेनू तेर अल्लाह सोनिया। आमीन कह दियो मोहब्बत नाल। जेड़े साथी जेड़े दोस्त बुजुर्ग मोहब्बत नाल समझते ने जुमातुल विदा दे अंदर पता नहीं मौका मिलना नहीं मिलना, माफिया मंग लईए। जरा मेरे नाल मोहब्बत ना बोल के कहणगे, माफिया दे कलम अज फेर अल्लाह सोनिया, माफिया दे कलम अज फेर अल्लाह सोनिया, गल ए पसंद तेनू तेर अल्लाह सोनिया। ए चंगा या मंदा अखीर तेरा बंदा, अल्लाह चंगा या मंदा अखीर तेरा बंदा। आंदे आंदे होई मैं तो देर अल्लाह सोनिया, माफियां दे कलम अज फेर अल्लाह सोनिया, माफियां दे कलम अज गुनाहां दी तारीकी अंदर उम्र में गुजार लई, गुनाहां दी दलदल अंदर उम्र में गुजार लई, नेकियां दी कर दे हुन सवेर अल्लाह सोनिया, माफियां दे कलम अज फेर अल्लाह सोनिया, माफियां दे कलम अज गिन गिन के दसा की होया की खतावां ने, अल्लाह गिन गिन के दसा की होया की खतावां ने, मच गया मैं तो ते हनेर अल्लाह सोनिया, माफियां दे कलम अज फेर अल्लाह सोनिया, माफियां दे कलम अज ऐ तेरियां अतावां अगे मेरियां खतावां की, अल्लाह तेरियां अतावां अगे साडियां खतावां की, मौला तेरियां अतावां अगे
साडियां खतावां की टन दे मुकाबले की शेर अल्लाह सोहनिया माफियां दे कलम अज फिर अल्लाह सोहनिया माफियां दे कलम अज गुनाहां नू मिटावी तू नेकियां बनावी तू अल्लाह गुनाहां नू मिटावी तू नेकियां बनावी तू तक तक रहमत तेरी होया दलेर अल्लाह सोनिया माफियां दे कलम अज फिर अल्लाह सोनिया माफियां दे कलम अज हजरात अय्याम मेरे और तुहाडे कोल गनीमत ने अल्लाह ताला ने सानू मौका अता फरमाया कामयाब वो बंदा जेड़ा जहन्नम दे कोलों बचा दिता गया फमन ज़ुहज़िहा अनिन नार व उदखिलल जन्नत फ़क़द फ़ाज़ कामयाबी उन्हें हासिल कर ली जेड़ा जहन्नम कोलों बच गया जन्नत दा राही बन गया। इस वास्ते लोगों अपनी जिंदगी अपना कदम ब कदम अपने आप नू समेट के चलना चाहिए लम्हा बलम्हा रब कोलों जहन्नम दी पनाह मंगनी चाहिए जन्नत दा सवाल करना चाहिए बाकी जिंदगी दे सारे मामला जेड़े ने उन्हां दे अंदर सुस्ती कमी कोताही बर्दाश्त हो सकती है लेकिन अल्लाह दी जात दे अंदर किसी नू शरीक ना करया जे अल्लाह दे इख्तियार दे अंदर किसी नू शरीक ना करया जे इंशाअल्लाह अल्लाह कामयाबियां अता कर देंगे दीगर अमाल भी अल्लाह कबूल कर लेंगे। अल्लाह को दुआ है जो सुनया जो सुनाया सही मानिया दे अंदर इनू समझ के इहदे ते अमल करने दी तौफीक अता फरमाए। वाखिर दावा या अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।